نبیاں دی لج نو بچان والا آیا اے نبیاں دی لج نو بچان والا آیا اے کئی صاحب قصیدہ سنیا جی بیڑا اسلام دا وسان والا آیا واہ بھائی واہ واہ بھائی لجپال علی تم سلامت رکھے عید روز عید روز ہر بچہ فاخرا لباس ملبوس توجہ رہے بھائی حسنین شریفین آدن اما ساڈے کپڑے سین فرمایا درزی کول انہیں اس تو سادی گل کنی کو سناوا میں انجی گل نا بچپن تو لے کے ہن تک سنتے آ رہے حاج صاحب اجا میری سین فرمایا درزی کول دروازے تے دکل باب ہویا سین فرمایا بہن فضا پتا کر کون فجرے لے آیا سین فضا آئی دروازے تے دروازہ کھولیا ڈٹھا جس نو بھی ڈٹھا ویکھیا جس نو بھی ویکھیا دستور ہے نا اگر باہر کوئی دروازے تے دستک ہووے گھر دے کسی چھوٹے نال پتا کر وہ جدو ویکھ کے آئے پھر وہ آ کے دس دے میں جنوں ویکھ کے آیا وہ پوچھتے ہیں بھائی کون سی پھر وہ دسنا پہندا ہے نا سین فضا دروازہ کھولیا ویکھیا جس نو ویکھیا ڈٹھا بابا جی جس نو ڈٹھا پوچھیا میری سین فضا بہن کون آئی جس نو ویکھ کے آئی آ کے جواب دے کے آ دیے پاندا ہے پھلے کے میں پا کے نویں بھر دی گل سننے والے بندے بیٹھے ہو نعرہ حیدری جویں اسی پنجابی چ نہ ویکھو تے صحیح رانا صاحب ویکھ لو ہوں ویکھو پاندا ہے پھلے کے میں پا کے نویں بھر دی کون ساڈے بوے روز آن جان والا آیا ہے مرضی ہے یار تیری مرضی ہے تیری ساڈے بوے روز آن ساڈے بوے روز آن کون جھولا حسین دا جھولان والا بسم اللہ یار کتھوں نارا سناؤ بابیاں دے کولوں بھائی اتھوں اتھوں پتہ لگے سنن والے بیٹھے امام حسین بادشاہ تھن سلامت رکھے جھولا حسین دا جلان والا ہے تین شابان وس پیا رحمان بولت صحیح نا کیونکہ دین الہیہ دا محافظ آیا ہویا ہے بولو میرے نال حال چل مچ گئی عرشاں تے ہر کوئی زمین دے پاس ملائک زمین دے پاس حوراں زمین دے پاس غلمان زمین دے پاس انبیاء زمین دے پاس دو ہستیاں مینو عالم تصور چ نظر آئیاں ایک حضرت ابراہیم علیہ السلام ایک حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی آواز آئی اولال آ اساں بھی چلیے سرکار اسماعیل دن بابا کیسا شور ہے کیسا رش ہے سرکار ابن مادن تینوں پتہ نہیں اج تین شابان ہے آسی بھی مبارک دین جاویے بابا کیسی مبارک کائنات کو سمجھاون دے واسطے بابا کس دی مبارک سینے دے نال لا کے سرکار ابراہیم علیہ السلام اسماعیل نو متھا چوم کیا دین آ اج میں تینوں دساں جیندے صدقے چ تین ملیے سلام دی اس تو کے لفظ کوئی نہیں میرے کول جڑے جشن منا منائے ہو ہاتھ جا کے حیدری
बड़े पुराने अदादार बैठे हो मुल तुसा पाने गल मैं सुनाना बाबा किश्ती मुबारक सीने दे नाल इस्माइल नू ला के सरकार इब्राहिम मत्था चुम के आदे ने हकीम साहब छुरी चल जाती जे हुंदा ए जमान ती इनू जशन आखीद कोई गल तो हो ना ओ मैं सदके ओहो यही वेदी बेहदी में पढ़ना पाया बाबा जी ये उस दी तफसीर है हो गई है हो रही है इंतजार करो मुबारक बाबा किस नु मुबारक इजाजत हो नतीजा है सपड़ा ना हूँ सुनावा ना नतीजा सीने दे नाल ला के इस्माइल अलैहिस्सलाम मत्था चुमके औशिया सुने भाई आओ हजरत इब्राहिम अलैहिस्सलाम पाक इमाम हुसैन दा पाक दादा मत्था चुमके इस्माइल दा प्यादा मैं तेनू दसा जांदे सदके सदके च तेनू सलाम छुरी चल जाती हुंदा है जमान दी छुरी चल तेरे बजे हाथ ए खुलान वाला आया है और मैं सदके जाऊ खुलान वाला आया तेरे बजे हाथ खुलान वाला आया है तेरी आज जिंदगी वधा